نانا دی مزار تے آئے نانا جی آج امت مدینہ چھوڑے نہیں پئی نانا دی مزار تے پردہ پیے آدھا پیے جا مزار نبی اکرم پہ آیا والی کر بلا دا بعد سلام بطول تے جانی آکی تا عرض فدادا وطن کلو پیا ٹردا نانا بچڑا سے زارادا زندگی ہوئی اور سلام کرے سا دل ہو سی امر خدا مدینے دوالی ترال ہے مدینے دوالی ترال ہے روانہ کیا کرے بلال ہے میری سین اکبر نومل مل سنابے متا تین تقدیر ولنا ولال لگا بین دے گئے برا ہول ہے امام علی مقام کربلا دے میدان چو تیاری مدینے چو تیاری کر کے کربلا جا رہے ہیں کربلا ول جا رہے ہیں بہن نال 7 سال دی بیٹی نال آپ دی گھر والی نال ویر نال چھوٹے چھوٹے بچے میرے امام دے نال جلے مدینے چو جا رہے ہیں میرے امام نے فرمایا اکبر جاگ دے ہو اکبر انہیں کر ایک تیرے حصے دی تیری بہن ہمشیر جناب سیدہ سین سغرا پاک اپنی بہن جا کے ملاقات کر بہن مل گیا آخری ملاقات کر کے بہن ایک گل دس کیا تو سڑے نال نہیں چلنا تو مدینے چلے مجھنے اسی کربلا جانے دلے میرے امام علی اکبر اپنی ہمشیر روائے ملن رہی بہن رو پئی تو سبھی بہنی دے بلا بیٹیاں دے ماں باپ بیٹھے ہو جلے بیٹیاں دے ملاقات کافی دیر بعد ملنے ہوئے تھے آخری دفعہ ملتے پاؤ جل حالین اکبر اپنی ہمشیر میں مل رہا ہے بی بی آکے انہیں کرتا میں زمین تے مٹی کھڑائی ہے اس مٹی دو قدم چل جا میں تیرے پیروں دے نشان تقدیر آسا تیرے پیروں دے نشان دے دی راسا تیری یاد میری تازہ تھی نہیں راسی بہن نے مٹی بچائی ہے اکبر پاک مٹی دوتے ٹورن جلے مٹی دیتے ٹورن بہن مل کے اکبر چلے گئے قافلہ مدینے میں چلا گیا کربلا روانہ ہویا سیدہ سغرا پاک دے دل خیال آیا اے بہن ویت یاد سے پہنی پئیے ذرا مٹی اٹھا کپڑا اٹھا بہن برا دے قدم ویر دے قدم لگے نشان ویچ رہے جلے میں کپڑا ہٹایا ہوا کو لیے قدم دے نشان مٹ گئے ویر دی نشانی ختم ہوئی رو کے آدھی بیٹھی ہے تیرے مٹ گئے نقش قدم دے اکبر توڑے آسون میرے سلام تیرے مٹ گئے نقش قدم دے اکبر میرے اکھیاں لائے سوے کہ ولدا تو ٹرے اکبر مینوں وہڑا آندا کھاون دیگر ویلے جدا شہر دیا دھیا آمن بال کھڑاوے ویک کے بھائیاں موئی مینوں پاوے دل بال مکاو ایک قافلہ کربلا دے اندر پہنچے 2 محرم الحرام زمین دنام نوابی کرب بلا دیے ایک قافلہ پہنچے ڈیرے لگ گئے خیمے لگ گئے سادات علیحدہ علیحدہ خیمے لگے مستورات مخدرات جنہیں نشان رب دا قرآن بیان کرے سبحان اللہ میں تیرے قرآن سنا یعنی چادر دی ذکر قرآن کرے اور نبی دیاں بیٹیاں نبی پاک دیا بہوا نوحہ نبی پاک دیا نواسیہ میرے آقا کریم دیا انہوں نے خیمے لگ گئے جنہوں نے شاہ نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس آل البیت ویطہرکم تطہیرا خیمے لگ گئے میرے امام علی مقام دے
میرے امام علی مقام 7 روپانی بند ہے، 7 بند، 8 بند، 9 بند، 10 محرم شریف دی جمعہ دی نماز ہوئی. میرے امام سارے اپنے گھر والوں میں جمع فرمائے، وصیتہ فرمائیاں. امام دے بیٹے نال نماز دی نصیحت ہو رہی ہے، دین تے چلن دی نصیحت وصیت ہو رہی ہے. امام ایک گلال قربان کیتا، وہ بچہ بھی چاہ کے دیتا ہے جدے منہ دے اندر اجا زبان تائی پر لفظ کوئی نام، جدی ساری عمر 6 مہینے آئی. جناب علی اصغر پاک او لال بھی دیتا ہے، یعنی مس داڑھی جلان دی پئی ہوئی. جناب علی اکبر پاک او ویر قربان کیتا ہے جڑا اتنا بڑا پہلوان ہے، بڑے بڑے پہلوانوں تے ہاں پھٹ ونجنا غازی نو دیکھ کے اتنا ملک وفادی حد مکدی تینا غازی دا آغاز منوا گیا عرب دے رستمتو پیوانگو نرم دراز توڑے پر شہباز دے کٹ گئے ہم کتی دن پر دے پرواز تہوں جنت دی ملکہ آدھی ای سبھی نسل دا غازی ناز. او غازی بھی قربان، امیر قاسم بھی قربان، مولا علی دے 9 پتر شہید ہے. سبحان اللہ کو میں 9 دنا چاہاں. یہ فقیر نو 9 دے 9 بیٹا نے نا یاد ہیں جڑے کربل شہید ہوئے. ایک دفعہ آقا سبحان اللہ. مولا علی پاک دا پہلا بیٹا شہید آیا جناب سیدنا ابو بکر بن علی، دوسرا بیٹا شہید آیا عمر بن علی، تیسرا شہید آیا عثمان بن علی، چوتھا شہید آیا اصغر بن علی، پنجواں شہید آیا اوسط بن علی، چھٹا شہید آیا عبداللہ بن علی، ستواں شہید آیا عبید اللہ بن علی، 8واں شہید آیا عباس بن